جیہڑی گل ورکاں والی اے نا۔ چلو جی، چھڈ دے۔ اوہ چھڈ دے۔ یار نہ رولا پایا کر، کیہڑا دبنے نیں۔ چلو ٹھیک اے، نہیں تے تیری مرضی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی۔ بھراواں دا کی حال اے؟ ٹھیک او بھراوو؟ تہانوں اج دیسی ماحول وکھانا اپنے پنجاب دا۔ دیسی ماحول تے گڑ بندا وکھانا، کس طرح گڑ بندا اے جی۔ ایہہ گنے فیلڈ چوں آ چکے نیں، کھیت چوں گنے آ گئے نیں۔ ایہہ جناب اس توں بعد صفائی کر کے، چھل کے گنیاں نوں ایہہ ویلنے دے وچ دتا جا رہیا۔ ایہہ تسیں ویکھ سکدے او۔ 130 روپے۔ ایہہ ویلنے دے وچ گنے جا رہے جے۔ ایہہ رو نکل رہی جے، رو نکل کے آ رہی جے ایہہ ڈرمیاں دے وچ۔ ایہہ ایہدی باقیات جے، چورا وی کہندے نیں، پچھی کہندے نیں، ہر اپنے اپنے علیحدہ علیحدہ لوکاں دے علاقے دے زبان دے مطابق کہندے نیں۔ اوہ جناب کڑاہ جے، کڑاہ ای بولیا جاندا اوہنوں۔ اوہدے وچ رو جناب پا دتی گئی اے، اوہدی صفائی ہوئے گی۔ صفائی ہون توں بعد جناب فیر اوہ نال ای گنڈ دے وچ اوہ جناب چلا گیا جے۔ ایہدی ہن بنے گی جناب، ایہہ خشک ہو جائے گا، ٹھنڈا ہو جائے گا۔ ٹھنڈا ہون توں بعد پیسیاں بنائیاں جان گیاں۔ اچھا جی، اک پور کرن واسطے کنا کو ٹائم لگدا جے؟ جی؟ اک پور تیار کرن واسطے کنا کو ٹائم لگ جاندا؟ اوہ نا 2 گھنٹے لگ جاندے آ، ودھیا چنبہ ہووے نا ٹھیک۔ اچھا جی۔ 1 گھنٹہ ڈیڑھ ای لگدا۔ اچھا۔ ادھر ودھیا اوہ گرم ہو جاندی اے نا رو۔ ہاں ہاں۔ فیر تے چھیتی آ جاندا، ساڈا کوئی چنبہ خراب ہویا، کڑی سیک نہیں ماردا۔ صحیح۔ ہن لاہ لوہ کے نا فیر تے لاواں گے حساب دا کل نوں۔ 2 گھنٹے لگ جاندے نیں۔ ہاں جی، ہن 2 گھنٹے۔ اچھا، اک جیہڑا آہ گنڈ چ گڑ آیا پیا وے، ایہنوں پت کہواں گے اسیں؟ ہاں جی۔ ایہہ پت جیہڑی آئی پئی اے، ایہہ کنیاں کو پیسیاں بننیاں نیں، کنا کو گڑ بننا بھلا ایہدا؟ ایہدا 22-23 کلو بننا۔ 22-23 کلو بننا۔ تے ایہدے واسطے گنا کنا کو لگا ہوئے گا؟ ایہہ 6، 6.5 من۔ 6، 6.5 من گنا۔ تے فیر ایہہ جناب پت جیہڑی اوہ تیار ہوئی اے۔ صحیح ہو گیا۔ ایہہ جیہڑا سکن چ کنا کو ٹائم لگنا ہونا؟ ایہہ بس ہن 5-10 منٹ لگنے۔ 5-10 منٹ لگنے۔ تسیں فیر ایہنوں گرم گرم ایتھے کڈھ کے لائی جانا۔ ہاں جی، اوہ پئیاں اوہناں نال کڈھ کڈھ وچ رکھیاں۔ صحیح۔ تے ایہدے چ ہور کی کی پاندے جے بھلا؟ کجھ وی نہیں جی، اوداں پیا، رنگ کاٹ وی آ، سوڈا وی آ۔ ہاں۔ اوہ ایویں کتے سنگھائی دا ای، اینا کو پا تا رنگ کاٹ تے اینا کو سوڈا۔ صحیح۔ تے اوداں اوہ سکلائی نہیں جیہڑی پئی، اوہ پائی دی۔ اوہ کیہڑی شے دی اے بھلا؟ اوہ بھنڈی توری نہیں ہوندی؟ ہاں جی۔ اوہو ای نسل آ ایہہ۔ اچھا۔ ہاں جی۔ اوہدے وچ ایہہ یعنی کہ میل وغیرہ جیہڑی نکل آؤندی اے؟ ہاں، جیہدے چ ہوندی آ بڑی چکناہٹ۔ اچھا۔ جدوں ملنی آ نا تے کڑی اوہ لیساں ای کری جاندی آ۔ صحیح۔ اوہدے نال فیر میل جیہڑی آ نا ایتھوں، اوہنوں بنھ بنھ کے چٹی میل لے آؤنی۔ ٹھیک۔ صاف ہو جانی۔ اوہ صاف ہو جانی۔ ہاں۔ فیر اوہ سوڈے دی وی نہ وی لاؤنا ہووے تاں وی کوئی نہیں۔ تے جے لا وی دے تاں وی کوئی نہیں، نہ لاوے تے چنگا۔ صحیح۔ آؤ جی۔ ٹھیک ہو گیا۔ ایہدے نال فیر ایہہ گڑ کالا تاں نہیں ہوندا؟ نہیں جی، آہ تہاڈے سامنے ای ہووے۔ صحیح، نہیں ہن تاں چلو رنگ ماشاءاللہ سوہنا آ گیا وے۔ ایہہ بعد دے وچ جدوں خشک ہوندا اے تاں اس توں بعد۔ نہیں نہیں، ایداں دا ایداں۔ ایہہ ویکھو سجنو، ایہہ جناب، ایہہ بھنڈی توری دی نسل دی کوئی ہے جڑی بوٹی، اوہدے چ پا کے ایہنوں ایہدے وچ ہلانا وے، مکس کرنا اے تے ایہدا نا صفائی واسطے ایہنوں جیہڑی اتے میل وغیرہ آ جاندی اے رو دے اتے، تے اوہ ویکھیو ذرا، ایہہ اوہنوں نچوڑ رہے نیں۔ ملاں والے تے چونا پاؤندے آ، چینی دے وچ پتہ کنا کنا۔ لے وی محبتاں نے، تہانوں دیسی ماحول وکھایا جے۔ اٹھدی جوانی تازے گڑ دا سواد اے، تازے گڑ دا سواد۔ ایہہ نکل رہیا جے تے تسیں جناب ہن تہانوں لے کے دیندے آں نمبر بھائی ہوراں دا۔ ایہہ جناب اوہ سیل وی کر رہیا جے۔ ایہہ 100 گرام گھٹ اے۔ ایہہ ہے جے لوکیشن امین پور روڈ، پل بتی۔ اوتھے جناب ایہہ ویلنا لگا ہویا، تسیں ایہناں کولوں گڑ لے سکدے جے، تازہ گڑ بغیر رنگ کارڈ توں۔ تے نمبر جناب بھائی جان، ایہہ ویکھو جی، خریدار لے رہے نیں۔ بھائی جی، کنے دا لیا جے؟ 200 روپے۔ 200 روپے کلو؟ نہیں، 130 روپے کلو۔ اچھا، 130 روپے کلو۔ گڑ چنگا، پہلی واری لے کے جا رہے ہو؟ ہاں جی۔ آہ دیکھو جی۔ 250 دینا اے، 260 بننا ای 2 کلو دا۔ بھائی جی، اپنا ناں دسیو۔ ممتاز۔ ممتاز۔ ایہہ لوکیشن دسو، کیہڑی جگہ تے لگی اے؟ پل بتی جیم تے۔ پل بتی۔ امین پور روڈ۔ امین پور روڈ۔ ہاں، تسیں 10 ہور لاؤ نا، 2 کلو پورا کر دیو۔ یار، ہے نہیں میرا ویر۔ 1 کلو کر دیو۔ اچھا بھائی جی، پچھیا سی لوکیشن کیہڑی جگہ؟ پل بتی جیم تے۔ امین پور روڈ۔ ہاں جی۔ ایہہ کنے دیر توں لایا جے ویلنا؟ کوئی 1.5 کو مہینہ ہو گیا۔ 1.5 کو مہینہ ہو گیا۔ اچھا، اپنا نمبر بولیو ذرا۔ 0346 8777332۔ بھائی جان، ایہہ نمبر جے بھائی ہوراں دا۔ تازہ جناب جی گڑ تیار ہو رہیا جے۔ ایہہ تہاڈیاں اکھاں دے سامنے مشیناں چل رہیاں جے، ایسے طرح ہی اے جی۔ ویڈیو تہانوں مصالحے توں بغیر۔ مصالحے توں بغیر۔ مصالحے توں بغیر۔ مصالحہ کیہو جیہا ہوندا اے؟ مصالحہ ہوندا وچ رنگ کارڈ۔ میں کہیا شاید لونگ الاچی ہووے کوئی۔ نہ، رنگ کارڈ، سوڈا، چینی وچ پاؤندے نیں لوک۔ اچھا۔ مکی دا آٹا پا لیندے نیں دو نمبری کرن واسطے، اوہ کوئی دو نمبری نہیں۔ صحیح۔ اک نمبر دا۔ نہیں، اوہ مکی دا آٹا نوں گاڑھا کرن واسطے؟ گاڑھا کرن واسطے، وزن ودھاؤن۔ ٹھیک، وزن ودھاؤن واسطے۔ لے بئی دوستو، ایہہ تہانوں ساری ویڈیو وکھا دتی اے کس طرح جناب جی ایہہ پروسیجر سی سارا، تے گڑ بندا وی تہانوں جناب وکھایا وے۔ تازہ گڑ جے، بالکل فریش اور بغیر رنگ کارڈ توں۔ بھائی نمبر ویڈیو دے وچ آ گیا جے، اگر کسے بھرا نوں چاہیدا ہووے تے ایہناں نال رابطہ کر کے لے سکدا اے۔ پل بتی امین پور روڈ دے اپر جناب ایہہ ویلنا لگا ہویا جے، ممتاز بھائی ہوراں دا ایہہ ویلنا جے، ایہناں کولوں لے سکدے جے۔ دعاواں چ یاد رکھیو۔ تہانوں اج دیسی ماحول وکھایا وے پنجاب دا، بالکل پیور تے خالص دیسی۔ ہن ویکھو نا، اگے ڈھگیاں تے مشیناں، ویلنے چلدے سن تے ہن ایہہ جناب بجلی تے چلائی ہوئی اوہناں نے۔